بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، جی تہانوں پتہ ہے کہ اج جیہڑا ہے نا، اٹھواں محرم ہیگا۔ اج 8 محرم ہو گئے نیں تے جمعے دا دن ہے تے 4 تاریخ ہے، لیکن اج سبزیاں وی جیہڑا نا تھوڑا جیہا نارمل ہوئیاں ہوئیاں۔ اگے نالوں جیہڑا نا تھوڑا جیہا نارمل ہے سبزیاں۔ اوہدی وجہ کیوں ہے کہ محرم الحرام ہے، کیونکہ لوکاں نے جیہڑا نا لنگر پانی ونڈنا ہے، اوہدی وجہ توں فیر سبزیاں نے تھوڑا جیہا دھیان گھٹ ہے۔ بھنڈی دا جیہڑا اج ریٹ ہے نا، دو تن ریٹ چلدے پئے نیں، 600 توں لے کے 500، 450۔ لیکن جیہڑی 450 والی، اوہ تھوڑی لمی بھنڈی ہوندی، اوہ ایسی کوئی نہیں، خاص نہیں ہوندی۔ لیکن ایہہ جیہڑی چھوٹی چھوٹی بھنڈی ہے نا، ایہدا اوہناں 600 روپیہ ریٹ لایا ہویا۔ ہاں، چنگی 600۔ تے ایہہ ریٹ ہے پالک 350 روپے۔ پالک the rate جیہڑا نا 350، کل 400، 450 وی سی، لیکن پالک the rate اج جیہڑا نا تھوڑا جیہا نارمل ہو گیا۔ ہاں، کریلا جیہڑا نا، کریلا 800، 900، 800، 900 کریلے the rate S time جا رہیا ہے۔ تے اگے وی انشاءاللہ کوشش ہو رہی ہے کہ سبزیاں، نیبواں the rate جیہڑا، نیبو جیہڑا نا، نیبواں the rate S time جیہڑا چل رہیا نا، 350، 300، بس ایتھے جیہڑا نا ایس ٹائم چل رہیا ریٹ۔ چھوٹے بھائی، چقندر کی ریٹ ہے؟ چھوٹے بھائی، چقندر، چقندر، چقندر 500۔ تے پودینہ؟ 30 روپے دیاں پنج گچھیاں۔ ادرک تھوم دا جیہڑا نا ریٹ تقریباً سابقہ ہی جا رہیا۔ السلام علیکم سر، ادرک دا کی ریٹ ہے؟ 450۔ تے تھوم 250۔ تے دیسی تھوم 200، یعنی کہ اوہ سستا ہے ایہدے کولوں۔ ٹھیک ہو گیا جی۔ تے تھوم دیاں توریاں 250۔ دیکھو نا، ایہدا جیہڑا نا ریٹ سابقہ، حالانکہ ایس ٹائم جیہڑا نا وکدا زیادہ مصالحہ ہی پیا ہے، کیونکہ دو دن جیہڑا نا مصالحہ ہی وکنے نیں۔ اگے انشاءاللہ آلو پیاز جیہڑے نا، نویں آلو جیہڑے نا اوہ 400 ہن، تے جیہڑا دوسرے پرانے آلو نے اوہ 300 روپے، یعنی کہ نویں آلو جیہڑے نا 80 روپے کلو ایتھے ہی پے رہے۔ تے پیاز the rate دو تن مختلف ریٹ ہیگے نیں پیاز ایتھے۔ پیاز کیونکہ اج کل دیکھو نا، پیاز بہت زیادہ خراب بڑا ہو رہیا ہے، پیاز زیادہ خراب بڑا ہے۔ 200 توں لے کے 250 تک جیہڑا نا پیاز ایس ٹائم منڈی وچ وکدا پیا، 200 توں لے کے 250۔ چھوٹے بھائی، ایہدا کی ریٹ ہے؟ 250 نا، 250 روپیہ ریٹ جیہڑا نا ایہو ہی چل رہیا، کیونکہ اج کل بہت خراب ہو رہیا۔ اتوں جیہڑا نا ایہدا وی خطرہ ہو گیا، دوسرے دا، سیلاب دا وی۔ تے تہانوں پتہ سیلاب جیہڑا نا، جدوں سیلاب آندا تے فیر ایہہ مہنگا ہوندا ہے، فیر ایہہ بہت مہنگا ہوندا۔ کی ریٹ ہے بند گوبھی؟ 350، 350 نوں دھڑی، 70 روپے کلو ہو گئے نیں۔ مٹر؟ مٹر 1750۔ اوہو۔ بدلہ 1600۔ شلجم 700، بڑا پیارا گھر دا جی ہووے۔ جیہڑی حاجی صاحب چیز ویچ رہے نیں، حاجی صاحب جیہڑی چیز اوہ 650، 700۔ اج محرم اٹھواں ہے نا سر۔ ہاں جی، ہاں جی۔ تہانوں پتہ۔ 250 ہے۔ منڈی سر تیز ہے تے گاہک نہیں ہے۔ اج 500؟ ہاں جی سر۔ چلو دو دن عوام نوں دے دو، مہربانی کر دو، کیونکہ دو دن عوام جوگے ہن، یعنی کہ ایہہ 10 محرم توڑی جیہڑا نا انج چلے گا۔ 10 محرم توں بعد جیہڑا نا فیر ایہہ چیزاں مہنگیاں ہو جان گیاں۔ یا اگر تھوڑیاں جی تھلے آئیاں نا، تے 10 محرم الحرام توں بعد جیہڑا نا فیر چیزاں جیہڑیاں نا فیر اک واری اٹھی جان گیاں۔ مرچاں سی نا کل 600 آئیاں، اج جیہڑیاں مرچاں ہن نا، مرچاں اج 400 روپے۔ 750۔ چلو، کل تاں 1000 سی نا، اج کوئی 300 تھلے آ۔ اج ویسے ساریاں ہی سبزیاں کوئی 100، 100، 50، 50 جیہڑا نا فرق پیا ہویا۔ دیکھو نا، ایسے طریقے ہر چیز دا، جیویں عربی۔ ماشاءاللہ، ٹنڈیاں دا پتہ کرنا ہے۔ لالا، ٹنڈے کی ریٹ ویچ رہے تسی؟ ٹنڈے 1200، 1100۔ 1200، 1100، ٹنڈے جیہڑے نا 1100، 1200، ٹھیک ہے نا۔ ایہہ اج جمعہ ہے، جمعہ وی ہے، نالے محرم الحرام جیہڑا نا 8، اج محرم الحرام ہو گیا، تاں واسطے وی تھوڑا جیہا نا ریٹ جیہڑے نا تھلے آئے ہوئے۔ لالا، شلجم کی ریٹ ہے؟ ہیلو۔ 500 روپے دھڑی، 500 روپے دھڑی شلجم the rate. پرانا ہے کہ نواں ہے؟ نواں، نواں جیہڑا نا، اوندا ریٹ ایہہ ہے۔ لیکن اگے تہانوں اسی دسیا کہ پرانے دا وی ریٹ، کوشش کراں گے پرانے دا وی ریٹ۔ لالا، شلجم پرانا کی ریٹ ہے؟ 300، 300 روپے دھڑی پرانا شلجم، 800 روپے جیہڑا نا۔ حاجی صاحب، شملہ کی ریٹ ہے؟ ہاں جی۔ شملہ؟ شملہ 450۔ 450۔ گھیا 1200-1300۔ ہاں جی، کتھے 1700، 1800 توں تھلے آ گیا۔ تے بینگن؟ 400، بینگن آ 400 روپے دھڑی۔ بینگن کل ویکھو 700 ہیگے سی، کل 700، 800 بینگن آئے، لیکن اج 400 روپے دھڑی۔ اینا فرق چیزاں دا یعنی کہ ہے۔ ہاں لالا، توری کی ریٹ ہے؟ توریاں 300 روپے دھڑی۔ نہیں، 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 صحیح جیہڑا جنرل۔ 300، 400۔ 300، 400۔ کل ایہہ 1000 روپے آئیاں، یاد ہے؟ گوبھی the rate we جیہڑا مختلف ریٹاں چ گوبھی the rate ہے۔ جیہڑی چنگی گوبھی ہے نا، 500، 600 ایتھے وکدی پئی۔ حاجی صاحب، ایہہ کنے دا مٹھا ہے؟ 100 دیاں 10۔ یار، ایہدے کوئی بنان کرن دا طریقہ ہے کوئی پتہ؟ کوئی پتہ نہیں۔ پر ویچی آ رہے جے۔ دوائی بندی رہی۔ اج دوائی تاں بندی ہے نا۔ جدوں کھاندا بندہ دوائی تاں بندی ہے۔ چلو۔ اس لیے چل رہی ہے 600، 550۔ ہاں، بسم اللہ، سجن آئے نیں، پچھے آئے نیں۔ اگے شملہ مرچ، جیہڑی شملہ مرچ کل ہیگی سی 600، اج 400۔ شملہ مرچ دا وی یعنی کہ اینا فرق ضرور سی۔ ٹھیک ہو گئی، 500 بڑی بھنڈی ہو گئی۔ سر جی، کالے ٹینڈے کی ریٹ ہے؟ 2000 روپے دھڑی۔ تے چٹے؟ واہ واہ جی واہ۔ سر جی، کالے بتاؤاں دی کنے دی شاپر ہے؟ 500 دا شاپر۔ 500 دا شاپر۔ ٹھیک ہو گیا۔ بھائی صاحب، اج مٹر بڑے مہنگے ہو گئے۔ ہاں جی۔ ہیں؟ باقی سودے سستے ہو گئے تے مٹر مہنگے ہو گئے۔ ہیں؟ کل تاں فیر وی چل نا 1200-1300۔ دوسرے مٹر آندے نیں۔ تے ٹینڈیاں؟ ٹینڈیاں 1000 روپے دھڑی۔ ٹھیک ہے جی، ٹینڈی the rate نہیں تھلے آیا، باقی سارے سودیاں دا کوشش سی۔ بھائی صاحب، اج فریش بین دا کی ریٹ آیا؟ اے فریش بین جی 450۔ 450 نوں؟ 500۔ 500 نوں، 500 نوں اور 2500 نوں کلو۔ تہاڈا بھلا ہو جاوے۔ ہاں جی، 2500 نوں کلو فریش بین، جیہڑی 600 روپے آئی تے اکے واری اڈدی گئی ہے۔ اج ویکھے نا، زیادہ لوک جیہڑے نا ویہلے بیٹھے ہوئے، رش نہیں ہے۔ کیوں رش نہیں ہے؟ کہ محرم الحرام ہے، کئی لوک چھٹیاں تے چلے گئے، تے اوہدی وجہ ایہہ وی ہو سکدا ہے کہ چھٹیاں تے جدوں لوک جاندے نیں نا، تے فیر تھوڑا سودا سستا وی ہو جاندا ہے۔ اج سودے سستے ہیں، ٹھیک ہے نا۔ اج کھیرا کی ریٹ ہے؟ کھیرا وکیا جی 350، 300 روپے دھڑی۔ چلو، کھیرا تاں اگے وی اوتھے جا رہیا تے کھیرا، باقی سودے جیہڑے نا، اوہ جدوں لوک چھٹیاں تے جاندے نیں نا، تے فیر تھوڑا جیہا مسئلہ بندا ہے، فیر تھوڑا جیہا مسئلہ بندا ہے کہ فیر سودے وی گھٹ وکدے نیں۔ دوسری گل ایہہ کہ گاہک ہوندا نہیں ہے۔ اچھا وے۔ مٹر اسی لوکی 1700 پاندے، 1600 پاندے۔ واہ۔ غریب وی کھڈے نیں، امیر وی کھڈے۔ اج تاں لوکاں نے ایہہ دیگاں چ پاونے نیں، تاں مہنگے ہوئے نیں۔ نہیں، نہیں، ریٹ نا دندا وی وکھرا ہی ہے۔ کل فیر وی 1200 تے لبھ جاندے، اج تاں کدھرے وی نہیں لبھدے۔ ہاں جی۔ دوسری گل ہے جی، پیاز دا وی ریٹ جیہڑا نا، اوہ چڑھیا ہویا ہے۔ پیاز وی جیہڑا نا، 250 روپے وکدا پیاز، 200، 250، 200، 250۔ دیکھاں اگلے موج بنائی ہے کہ نہیں۔ اگلے نے حقہ رکھیا ہویا ہے، پرانا ماحول رکھیا ہویا ہے، بہترین ماحول بنایا ہویا ہے۔ حاجی صاحب، کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی۔ ایہہ کی ہن کہندے نیں بھئی وک جاون کسے نہ طریقے، ہیں؟ ہاں، 250، 300، 400، جتھے گاہک آ رہے ہیں نا، ذرا لگی جا رہے ہیں۔ یہ منڈی میں نا اس ٹائم بہت یار سودے مہنگے ہیں۔ نہیں یار، آج تو سستے ہیں، آج تو سستے ہیں نا۔ لالا، کنے دی دھڑی امب؟ اچھا، اچاری دوویں؟ اچھا، دوویں 350 ہے جی، 70 روپے کلو، ٹھیک ہے نا۔ باقی ٹینڈا مہنگا ہے، تہانوں اگے وی دسیا کہ ٹینڈا جیہڑا نا، اوہ تھوڑا جیہا مہنگا ہے۔ اچھا جی، اگے ہور جیہڑیاں کوئی رہ گئیاں سبزیاں، انشاءاللہ اسی کوشش کرنے آں اوہناں دا وی پتہ جیہڑا نا۔ ماڑو کی ریٹ ہے؟ ماڑو 1000 ہے، 800۔ اک گوبھی 300 روپے دھڑی۔ دیکھو جی، ریٹ ہے ٹینڈے۔ ٹینڈے 1400۔ 1400 روپے۔ ہاں، تے ماڑو؟ اوہ ہیگا جے 1200، گاہک آہندا 500 لا لو۔ ہن دو دن گاہک دا وی داء لگیا نا۔ کوئی گل نہیں۔ لنگر پانی ہے نا یار، گل ہے کہ ہن لوکاں نے لنگر پانی کرنا۔ اج پنڈی والے ویکھاں 1100 توں آ گئے نا 500، 600 تے۔ 500، 600 تے آ گئے نیں۔ ایہہ حالات ہوندا ہے اگر جدوں مثال دے طور کوئی دن وار آندا ہے نا، فیر اس ٹائم ایہہ کم ہو جاندا ہوندا ہے، آٹومیٹک ہو جاندا ہے، کیونکہ سبزیاں اگے گھٹ وکدیاں نیں، تاں واسطے مسئلہ ہو جاندا۔ بابا جی، السلام علیکم۔ بابا جی، کریلا کی ریٹ ہے اج؟ ہیں؟ 650 تے آ گئے، 1000 توں بیک آ گئے جی۔ چلو، مہربانی تہاڈی۔ دو دن تہانوں پتہ ہے، صرف دو دن ہی ہے، فیر تسی اپنی من مرضی کرو۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ خیر کرے جی۔ ایہہ حالات ویکھدے جاندے آں۔ تے اج دا جیہڑا حالات ہے نا، تھوڑا جیہا مٹھا حالات ہے، ٹھیک ہے نا۔ تہانوں اگے ہی کہیا کہ اج زیادہ کوئی حالات مٹھا ہے۔ اج تاں ویکھیں نا اگلے جیہڑا نا پرونٹھے والے نہیں آ رہے کہ پرونٹھے ہی کھا لئیے۔ اگلے کہندے کہ جا کے لنگر پانی کھاواں گے۔ ایہہ لنگر پانی پکیا ہویا، لنگر پانی جا کے کھاواں گے، ٹھیک ہے نا۔ بابا جی، کی حال ہے؟ کھمبا تینوں یاد ہی کردا رہنا، پر توں کھمبے نوں یاد کردا رہنا۔ ہور سنا، اج گوبھی the rate ہے، چنگی گوبھی دا کی ریٹ ہے؟ 1200 دی دھڑی اج وی؟ اج تے سارے سودے سستے نیں۔ کیوں؟ اج کی ہے؟ نیمبو کی ریٹ نیں؟ 200 روپے کلو۔ 200 روپے کلو، لیکن ایہہ تھوڑے جیہے موٹے ہن تے تھوڑے داغ والے نیمبو ہن۔ مت کہو بھئی ایہہ صاف نیمبو ہن تے صاف نیمبو the rate تسی کہو بھئی یار، توں تے سانوں 200 دسیا ہے۔ اج کل گاہک نوں بڑی ریکویسٹ کری دی بھئی دکاناں والیاں نال نہ لڑے کرو۔